انہاں نوں کہو کیمرہ بند کرو، میرے کزن ویکھ لویں گے۔ فیملی نے اگے نہیں تہانوں ویکھیا؟ نہیں، میں کیہڑا فنکار ہاں؟ نہیں، تسی جمدیاں سار ہی کی ایتھے ایہدے اتے آ گئے سی؟ فیملی دے میسنجر۔ نعیم صاحب، تسی ایڈے وڈے فنکار جے۔ ایڈے وڈے نیں، میرے تے مٹی پا کے مینوں چھوٹا کر دتا۔ تہانوں دنیا فیمس۔ میری گل سنو، ایہہ تہاڈی لگدی کی اے؟ تہانوں قسم جے 1 منٹ ٹی وی دی۔ اوئے، توں سائیڈ تے ہو جا، ایہناں نے نہیں مڑنا، توں سائیڈ تے ہو جا۔ ہیلو گائز، میں ہوں آپ کا ہوسٹ حسین شاہ اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ایک منٹ۔ تو ناظرین، آج میں ایک پارک میں آیا ہوں تو میں نے دیکھا ہے کہ ملک کے مشہور و معروف اور کامیڈین اور کنگ آف کامیڈی ہیں، اسٹیج پر کام کرتے ہیں اور اسٹیج، ٹی وی، فلم پر، یوٹیوب پر بھی اکثر ان کو دیکھا جاتا ہے، نعیم شوقی صاحب۔ آج ہم پیچھا کرتے کرتے ہم ان کے پیچھے ہیں، تو آج ہم ان سے انٹرویو کرتے ہیں۔ آئیں میرے ساتھ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او جی، شاہ جی، نعیم صاحب۔ اک منٹ والے۔ جناب، اک منٹ والے تشریف لے آیا سی۔ ہاں جی، جی۔ تے نعیم صاحب، تسی تے بڑے وڈے فیمس اور لیجنڈ فنکار جے سٹیج دے اتے، جناب، بڑا تہاڈا نام اے۔ تے ایہہ دھماکہ ویکھ لو، تہاڈی وجہ سے ہویا جی۔ رابطے تے آندے رہنا۔ میں کہیا فیملی نال اے۔ تہاڈا چینل میں بہت دیکھیا، میں بڑا پسند کرنا، لیکن کسے دن اچھا جناب، ساڈا کی پروگرام، کیہڑا کیہڑا پروگرام ویکھیا؟ اوہ بھلا کی اوہ، میں کہیا شوقی صاحب جی، انہاں نوں کہو کیمرہ بند کرو، میرے کزن ویکھ لویں گے۔ کہو کیمرہ بند کرو، میرے کزن ویکھ لویں گے۔ فیملی نال اے، بھلا کی اوہ، اوہ یار فیملی کوئی کجھ نہیں ہوندا، کوئی نہیں کجھ کہندے فیملی نوں۔ جناب، تسی تھوڑا جیہا انٹرویو دے دیو۔ سرکار فیر ایہہ وڈے لیجنڈ بندے نیں جناب، ایڈے وڈے نامور آرٹسٹ نیں، ایہناں دا انٹرویو تہاڈی مہربانی جناب۔ میرا لینا وچ ایہناں نوں تسی ایکسپوز کری جا رہے ہو نا۔ شوقی جی، میری گل سنو، میرے فیملی ویکھ رہی کہ انہاں کہو کیمرہ بند کرو۔ کیمرہ بند کر۔ فیملی نے اگے نہیں تہانوں ویکھیا؟ فیملی نے اگے نہیں تہانوں ویکھیا؟ نہیں، میں کیہڑا فنکار ہاں؟ نہیں، تسی جمدیاں سار ہی کی ایتھے ایہدے اتے آ گئے سی؟ فیملی دے میسنجر۔ نعیم صاحب، تسی ایڈے وڈے فنکار جے۔ ایڈے وڈے نیں، میرے تے مٹی پا کے مینوں چھوٹا کر دتا۔ تہانوں دنیا فیمس۔ تہاڈے چینل تے وی میں کم کیتا، میں تہاڈے چینل نوں بڑا لائک کرنا، تہاڈے چینل تے۔ ناظرین، اک منٹ نوں لائک کرو تے شیئر کرو۔ Thank you, فیر ملدے آں۔ جناب ساڈا، نہیں، نہیں، میری گل سنو، ایہہ تہاڈی لگدی کی اے؟ اوہ دوست ہیگی اے میری، بھلا کی اوہ اگر برا لگدا شاید۔ نہیں، دوست تہاڈے منہ اچھا نہیں لگدا نا۔ اچھا جی۔ دوست تہاڈے منہ نال کوئی میچ نہیں کرن ڈیا۔ میں کیہڑا بریانی کہہ رہیا کہ یار ایہہ چ نمک گھٹ ہو گیا۔ میں کہیا بندہ وچ کون پایا جی؟ اوہ ڈرائیور اے، میرا چھوٹا بھرا اے۔ اے کاکا جی، تسی دسو، تہانوں قسم جے اک منٹ ٹی وی دی۔ اوئے، توں سائیڈ تے ہو جا، ایہناں نے نہیں مڑنا، توں سائیڈ تے ہو جا۔ اوئے، توں سائیڈ تے ہو جا، ایہناں نے نہیں مڑنا، توں سائیڈ تے ہو جا۔ نہیں، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ اوئے، اک منٹ ساڈی وی سن لو، اک منٹ ساڈی وی سن لو۔ اک منٹ، اک منٹ چینل اک منٹ دے وچ پہنچ جاندا فوری، جتھے جو جو کجھ ہوندا ہوندا اے، اک منٹ فوری پہنچ جاندا۔ ہاں جی، تسی پچھے ہو جاؤ نال۔ جی بچہ جی، تسی دسو، تسی ڈرائیور جی، تے تسی ایہناں نوں کتھوں لے کے آئے ہو؟ تے ایہناں نوں کتھوں لیاندا جی؟ شاہ جی، ایدھر، او مرشد، میری گل سن لو۔ ناظرین، ایہہ دیکھو، ایہہ بڑے وڈے فیمس آرٹسٹ۔ ناظرین، نہ دیکھو۔ جناب، میں نا زیادہ کوئی سچ بولوا رہیا جی۔ تسی مرشد، میری سن لو، مرشد۔ تہاڈا چہرہ دس رہیا کہ تسی بڑے معصوم جے۔ تہاڈا وی چہرہ دس رہیا، تسی مینوں گھر پھڑوا دینا۔ ایہہ تسی بڑے اچھے بچے جے۔ آہ تہانوں میں روپیہ 200 دے رہیا۔ ایہناں نوں کتھوں لیاندا؟ ایدھر، او تینوں کی دسنا، یار بند کر دے بھائی کیمرہ۔ او یار بند کر ویرے، بند کر۔ پبلک کمیونٹی دیکھ رہی اے۔ ساڈا رائٹ اے، ساڈا رائٹ اے، گل سنو جی۔ میں کہیا شوقی جی، ہاں۔ میرے سارے فیملی ویکھن ڈئی، انہاں کہو کیمرہ بند کرے۔ فیملی کی چھلے جو ایتھے آ گئی اے، فیملی نے وڈے ہوندیاں دیکھیا، ساری فیملی دیکھ رہی اے۔ فیملی دیکھ رہی تے مینوں ڈاکٹر صاحب دیکھ رہے۔ شاہ جی، میری مرشد دیکھو، ایہہ دیکھو، اسی تہاڈے نوکر خادم۔ نہیں، اوہ میری پہلی بھابی اے۔ اوہ جدوں میں جا کے دساں نا کہ بھئی نعیم صاحب اوتھے پارک وچ پھڑے گئے نیں۔ کیمرہ بند کر دے یار۔ نہیں، کیمرہ نہ بند کر۔ تہاڈی مہربانی، فیر انٹرویو کر لینا، اس طرح نہیں ہوندا کسے نال کرنا۔ اچھا، مینوں دسو، ناظرین دے سامنے دسو کہ تہاڈی لگدی کی؟ چھڈو ایہناں گلاں نوں، فیر آپاں کراں گے انٹرویو۔ نہیں، نہیں، ایہہ ہی گل تے اسی پبلک نوں دسنی اے کہ جناب، ایڈے وڈے فیمس فنکار، ملک دے نامور لیجنڈ فنکار، ایہہ جناب، ایہہ کون؟ ایہہ بچی چھوٹی جیہی اے کہ میرا خیال لگدا اے فیڈر چھڈا کے لیاندا اے۔ کافی لیجنڈ، تہاڈی مہربانی اے۔ نا ایداں کرو، او، توں تھوڑا کیمرے توں پرے ہو، تیرا دل لگ گیا کیمرے چ، مینوں ڈر اے توں انج انج نہ کر دے۔ کملی جیہی نہ ہو جائے۔ نہیں، نہیں، ایہہ تہاڈی فالوور اے۔ ایہہ فالووراں نوں انج لے کے پارکاں دے وچ پھری دا۔ او میری، او یار پتر، توں ای دس دے، توں تھتھا اے۔ او شاید تہاڈی مہربانی۔ اوہ تے دسن ڈیا کہ جی میں ایہناں نوں بھنگپوروں لیا تے ایہناں نوں میں گڑھی شاہو توں لیا۔ تے تہاڈا تے ملاپ نہیں ملن ڈیا آپس دے وچ۔ ساڈے نصیب بڑے ملدے نیں، ساڈا محلہ وی ملدا، ساڈے شناختی کارڈ دے ناں وی ملدے نیں۔ اچھا، اچھا۔ ہاں جی، ہاں جی۔ تے ناظرین، ایہہ دیکھو، میں ایہناں کول اج رشتہ پچھ کے بھاویں مینوں مارن، بھاویں مینوں کٹن، بھاویں مینوں جو مرضی ہو جائے۔ جڈا تہاڈا چینل اے، جڈے تسی سوکھے او، تہانوں بندہ مار سکدا۔ تے جناب، مہربانی۔ نعیم صاحب، تہاڈی مہربانی، تسی ایہہ دسو کہ ایہناں نال تہاڈا رشتہ کی؟ آپاں اج ہیگا اتوار، ایہہ منگل بدھ نوں آپاں بیٹھاں گے، بیٹھک لواواں گے، دودھ سوڈا بناواں گے، پیواں گے دوویں بھرا، تے کھلی ڈلی گل کراں گے۔ اج بس۔ منگل نوں تے اونج ای کوئی سمجھ نہ ہوندا، میں تے منگل نوں کدی گھروں باہر نہیں نکلیا۔ تے میں تے منگل نوں سریاں لینا لوکاں کولوں۔ اوہ تے منگل نوں تے تہانوں پتہ، نہ تے گوشت، نہ کوئی، صرف مرغا ای اے، تے مرغے دی سری تے ایڈی کو ہوندی۔ ناظرین، میں مرغا نہیں کھاندا۔ 2 منٹ پارک چ بیٹھے آں، جان چھڈ دیو، تہاڈی مہربانی اے، ہتھ جوڑے ویکھو۔ نا، نعیم صاحب، تسی ساڈے قابل فخر۔ کاہدا فخر اے؟ تسی تے قابل نشر کر تا مینوں۔ تہاڈی مہربانی، صرف اینا دس دیو کہ ایہناں نال تہاڈا رشتہ کی؟ ایہہ جی میری بھین لگدی جے، ایہہ جی میری بھین لگدی جے۔ ایہہ جی میری بھین لگدی جے۔ تے فیر ایہہ بھنوئیاں دے وچ بہن دیو نا، تسی بھین دے نال کی لگے جڑن ڈئے جے؟ اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی ہے۔ او جوانا، او اک منٹ والیا، او کداں توں مشہور آ، او مینوں 2000 روپیہ دے کے 6 کلومیٹر سفر کیتا۔ او بابا جی، میں مشہور کاہدا واں؟ او میں تے گڈی چ تیل نہیں پوا سکدا، میں تے ہلے پانی دا بل دینا اے، بجلی دا دینا اے۔ میں تینوں عقل کرو۔ ایہنوں پھڑ کے لے چلا واں۔